السلام علیکم ناظرین، میں واں تہاڈا دوست مدثر عظیم انصاری تے تسی ویکھ رہے ہو پنجابی رنگ۔ میں تہانوں وکھانا پنجاب دے شہراں دے خوبصورت رنگ۔ تسی کتے نہیں جانا، رہنا میرے سنگ تے ویکھدے رہو پنجابی رنگ۔ ناظرین، اج میں اک بہت ہی خوبصورت اور بہت ہی ودھیا ویڈیو لے کے آیا، جیہدا کمال ایہہ وے کہ ایہدے وچ اک لینڈ لارڈ نہیں، اک بہت ہی غریب ہیرو ہے۔ اور میری نظر چ تے ہیرو ہے، تہاڈی نظر دا مینوں نہیں پتا، لیکن بہت ہی دلچسپ ویڈیو ہون جا رہی ہے تے تسی ایہنوں پوری ویکھنا، ایہنوں سکپ نہیں کرنا، کیونکہ میں بہت وڈی ویڈیو نہیں بناندا، میں چھوٹی ساری ویڈیو بنانا تاکہ شارٹ ٹائم وچ تسی ایہنوں انجوائے کر سکو۔ تے تسی انجوائے کرنا ہے، تسی ایہنوں سکپ نہیں کرنا۔ تے اس واسطے تسی ایدھر میری سکرین دے نال ویکھو کہ اک ریڑھی والا کھڑا ہے تے ایہہ موٹر سائیکل والے آ رہے نیں۔ جیہڑے موٹر سائیکل والے آ رہے نیں، ایہناں دے اگے ایہہ ویکھو کس طریقے نال اوہنے ریڑھی کر دتی ہے۔ اور ریڑھی ویکھو، موٹر سائیکل دے وچ مار کے آپے پچھے ہو گیا۔ تے اوہنے آکھیا کہ جو میں کرنا سی میں کر دتا، ہیرو بن گیا۔ اور بہت اچھا انجوائے کر رہیا میں تے، میں تے ویڈیو نوں بڑا انجوائے کیتا۔ اور ویکھو پچھوں عوام آنی شروع ہو گئی۔ میرے خیال نال تے ایہناں نے مار مار کے ایہناں دا بھوجا بنا دتا ہونا۔ تے ناظرین، مینوں تے بڑا اچھا لگدا، اگر میرے سامنے ایہہ ہیرو ہووے نا تاں میں ایہنوں یقیناً انعام دواں، کیونکہ ایہنے پنجاب دا نام بڑا روشن کر دتا ہے۔ تے ناظرین، میں تہانوں ایہہ کہنا چاہنا واں کہ اگر تسی ایس طرح دی ویڈیو کوئی ہووے تے مینوں ضرور شیئر کریا کرو، تاکہ میں ایہنوں آن ایئر کر کے سارے لوکاں نوں وکھاواں کراں۔ ناظرین، مزید ایس طرح دی ویڈیو ویکھن واسطے میرے اس چینل نوں سبسکرائب کرو، نالے لائک کرو تے شیئر ضرور کریا کرو، تاکہ میری حوصلہ افزائی ہووے تے میں مزید ویڈیو تہاڈے واسطے ایس طرح دی بھیجاں۔ تے اس دے نال ہی مینوں مدثر عظیم انصاری نوں دو اجازت۔ پاکستان زندہ باد۔